محبت کیتی ہے میری رحمت نے سارے گناہ معاف کر کے انہوں اپنا پیارا بندہ بنا لیا. لگتا ہے چند بندے نے سبحان اللہ کہا باقی سمجھ نہیں لگی ہے تو ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ. انہیں کیتا کسی کوئی عمل کیتا کوئی نماز نہیں پڑھی کوئی روزہ نہیں رکھیا کوئی حج نہیں کیتا ساری زندگی 200 سال نافرمانیاں کیتیاں بڑے بڑے گناہ کیتے عمل کی کیتا ایک عمل کیتا کتاب کھولی تو رات اللہ دا کلام ہے کھولیا تے کھول کے اودے وچ میرے مصطفیٰ دا تیرے تے میرے نبی دا پیارا نا مٹھا نا سونا نا اجی او نا محمد صلی اللہ علیہ وسلم کھول کے چوم کے اکھاں نال لا کے بند کر کے تے اوتے رکھ دتی ہے. اس تو ود کوئی کام کیتا تے مینوں دس دے. تے جے میرے نبی دا نا بنی اسرائیل دا بندہ 200 سال گناہ کرنے والا او حضور دا نامے نامی اسم گرامی زندگی دے وچ او چوم کے اکھاں نہ لائے تے اللہ اونوں جہنم چوں گناہ معاف کر کے تے جنت وچ داخل کر لیندا ہے اپنا پیارا. تے پھر رسول نو کہندا چک رسول نو کہندا جنازہ دا کفن دے اینو غسل دے کفن دے جنازہ پڑھ قبر تے اتار. میں کہ میرے مصطفیٰ دی نام دی برکتاں نے دوستو جے او بخشیا جا سکدا ہے تے جنہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا پھر اپنے ایمان دا خود محاسبہ کر لیو کہ وہ کیڑے درجے اتے جان گے. ہاں جی تے ولیاں کولوں سانو تے ایہی کچھ ملیا ہے کہ محبت ہی تقسیم کرنی ہے. ہاں جی آکھو سبحان اللہ آکھو سبحان اللہ. او پچھلے پتہ نہیں کوئی تھک گئے نے میں اتوں کوئی بھی منڈا نہیں سی کہ میرے کو مہمان سی بیٹھا جدوں دا میں شروع ہویا اذان پڑھ کے سدا پڑھی تو شروع ہو گیا تے تسی اجے ہن اونے تے تہاڈے ہنے تھک گئے ہو. میرے قبلہ عالم پیر سید اجاز حسین شاہ صاحب آصف قبلہ فرماندے نے کہ جڑا بندہ اللہ دے ذکر تے اللہ دے رسول دے ذکر تے زبان جڑی ہے ہلاندا ہے نا بلند آواز نہ کردا ہے تے ہتھاں نو بلند کردا ہے. سرکار فرماندے نے پریکٹیکل گل ہے پریکٹیکل اللہ دے ولی فرما رہے نے پریکٹیکل گل ہے جنت وچوں اللہ ایک فرشتے نو حکم دیندا ہے فرشتہ نکل جا یا اللہ کی کراں لیسر دے قریب سنیاری برج والی اوتھے میرے نبی دے غلام کٹھے ہو چکے ہیں اوتھے چلا جا یا اللہ کرنا کی ہے جڑا جڑا میرے نبی دے ذکر چے اپنی آواز بلند کرے او دی جا کے زبان نو چوم لئی جڑا ہتھاں نو بلند کرے او دیاں جا کے ہتھیلیاں نو چوم لئی. تیری ڈیوٹی ہے وے اے اللہ دے ولی فرما رہے ہیں. اللہ دے ولی عام گل تے نہیں نہ کردے ولی اللہ ہوندا ہی ہوے جڑا گل کرے تو پہلا تصدیق مدینے لو آندا ہے. مدینے پاک تو تصدیق ہوندی ہے تے گل زبان چ کڈدا ہے نا اس طرح گل ہی نہیں کڈدا. اج تے بولدا ہی نہیں او تے اونی دیر بولدا ہی سرکار ساڈے فرماندے نے اسی گل او کردے ہی نہیں جڑی اوتھوں نہ پوچھ کے کریے. ہاں جی اللہ دا ولی جدوں بھی بولدا ہے اوتھوں ہی بولدا ہے تو گل کرنا مقصد ہے کہ ہن فرشتہ جدوں حضور دا نعرہ سی بلند کرنا ہے نا بلند کرنا ہے ذکر بلند کرنا ہے تے ساڈیاں گناہ زباناں جڑیاں جھوٹ بولن والیاں چغلی کرن والیاں نے غیبت کرن والیاں نے ہاں جی ساڈے ہاتھ بڑے بڑے گناہ کرن والے نے تے جدوں اسی سرکار دا نام بلند کرنا ہے اللہ دا نام بلند کرنا ہے فرشتہ جنت وچ ہونا ہے اونے زبان تے بوسا لینا ہے ہتھاں دا بوسا لینا ہے وچ بڑے بڑے اسی گناہگار بڑے بڑے گناہگار میرے ورگے بڑے شاید گھٹ ہی ہون سب تو بڑا گناہگار میں ہاں جی بڑے بڑے گناہگار تے جدوں وڈیا وڈیا گناہگاراں دی زبان تو اس گناہ والی زبان تو حضور دا نعرہ بلند ہونا ہے فرشتے نے جناب علی زبان چومنی ہے ہتھاں نوں چومنا اپنے ایمان نال دس جدی زبان فرشتہ چومے ہاتھ فرشتہ چومے او زبان گناہگار دی رہ سکدی ہے او زبان گناہگار دی رہ سکدی ہے اور سارے بولو رہ سکدی ہے نہیں نہ رہ سکدی تے پھر ہتھاں نوں بلند کریا کرو ہتھاں نوں بلند کریا کرو کہ جے اسی بلند کیتے ہون تے پھر تے فتوی لگ سکدا ہے لیکن اے او ہتھ نے جڑے میرے مصطفیٰ نے اپنے ذکر تے بلند کیتے نے میرے نبی دے غلاماں نے حضور دے ذکر تے بلند کیتے.